دی مثال تو ایویں ہے، بندہ دن رات مال اکٹھا کر رہا ہے کہ میں مر جانا ہے، میرے بچیاں واسطے کاروبار بن جائے، میرے بچیاں واسطے جائیداد بن جائے، اور جنا بیوی بچیاں واسطے ہیرا پھیریاں کرنا ہے، جنا بیوی بچیاں واسطے لوگاں نال دھوکھے کرنا ہے، جنا بیوی بچیاں واسطے حلال حرام دی تمیز نہیں کردا، اللہ دی قسم اٹھا کے آنا، اللہ دا قرآن کہندا ہے کل قیامت دا دن ہوئے گا، اے بیوی بھی ادھے تو دور ہو جائے گی، اے بچے بھی ادھے تو دور ہو جائیں گے، ہر بندہ اتے نفس نفسی دا عالم ہوئے گا۔ اور یارو او حدیث تے کدے یاد کریا کرنا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایک بندے دی نیکیاں تے برائیاں برابر ہو جان گیاں، اللہ فرمان گے جا میدان محشر دے اندر چکر لگا کے ایک نیکی لے آ، تیری نجات ہو جائے گی۔ اے میدان محشر دے اندر اے جناب ہر بندے دے کول جاندا ہے، بیوی بچیاں دے کول جاندا ہے، اور جمن والے ماں باپ دے کول جاندا ہے، اور جا کے ایک نیکی دا سوال کردا ہے، ایک نیکی دے دیو میری جان بچ دی ہے، میں جہنم تو بچ جاواں گا، ایک نیکی دے دیو، سارے کہہ دین گے اے اج ایک نیکی دی سانو بھی ضرورت ہے۔ ایتھے او میرے ویرو تے دوستو، جس اولاد واسطے، جس خاندان واسطے، جیڑا بیوی بچیاں واسطے اے حلال حرام دی تمیز نہیں کردا، دن رات مال اکٹھا کر رہا ہے، او تینوں ایک نیکی دین واسطے تیار نہیں ہون گے تے پھر کیوں اپنی عاقبت نو خراب کرنا ہے، کیوں مالک دیاں نافرمانیاں کرنا ہے؟ اس مالک نے جس مقصد واسطے تینوں پیدا کیتا ہے اس مقصد نو کیوں بھول گیا ہے؟ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ الصَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اے صبح شام لوگانو اے نصیحت کریا کر دے، اذا امسیت فلا تنتظر الصباح واذا اصبحت فلا تنتظر المساء، کہ جدو صبح کر لو تے شام دا انتظار نہ کریا جے، شام کر لو تے صبح دا انتظار نہ کریا جے۔ اور فرماندے نے خذ من صحتی کا لی مرادی کا، ایک کائنات دے لوگو اپنی صحت نو بیماری دے آنے تو پہلے پہلے غنیمت جانو، اور صحت اور تندرستی دے اندر اینی کو مالک دی عبادت کر لو کہ اگر بیماری دے ایام دے اندر اومیں اللہ دی عبادت نہ بھی کر سکو تے تواڈے واسطے اے ہوئی کافی ہو جائے۔ والی حیاتی کا لی موتی کا، اے انسان اللہ نے جو تینوں زندگی عطا کیتی ہے اس زندگی دے اندر اپنے مالک نو راضی کر لے، اینا کو عمل کر لے کہ تیری موت دے آنے دے نال جو تیرے اعمال دا سلسلہ منقطع ہو جائے گا، ایویں دی زندگی گزار جا کہ مرنے تو بعد بھی تیری نیکی دا سلسلہ جاری رہے، مرنے تو بعد بھی تیری نیکی دا سلسلہ جاری رہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو غور کرے آجے، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے، فرمایا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الحیات الدنیا الا متاع الغرور۔ اللہ
دی قسمی اس دنیا دی آخرت دے مقابلے دے اندر کیا حیثیت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جی میں تواڈے چو کوئی بندہ سمندر دے اندر اپنی انگلی نو ڈبو کے نکال لوے، اے دنیا دی مثال آخرت دے مقابلے دے اندر اے انگلی دے نال پانی لگ جائے گا تے انگلی فوراً خشک ہو جاندی ہے۔ مطلب اے وے کہ اے دنیا دی زندگی اینی کو کم اور اینی مختصر ہے جویں اس انگلی دے نال پانی لگ جاندا ہے اور مختصر جے وقت دے اندر اے انگلی خشک ہو جاندی ہے۔ دوسرا اے دا مطلب اے وے کہ اے سمندر دا پانی اے آخرت دی زندگی ہے جو باقی رہن والی ہے، اور انسان تیری دنیا دی زندگی اینی کو زندگی ہے جویں اے تیری انگلی دے نال معمولی جہا پانی لگے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے تے نبی علیہ السلام فرماندے نے کہ اگر دنیا دی کوئی حیثیت اللہ دی نگاہ دے اندر ہوندی تے اللہ کدے کسے کافر نو ایک گھونٹ پانی دا وی نہ دیندے۔ اللہ دے نزدیک اگر دنیا دی حیثیت اے مچھر دے پر دے برابر بھی ہوندی تو اللہ رب العالمین کسے کافر نو ایک گھونٹ پانی دا نہ دیندے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو غور کرے آجے نبی علیہ السلام دی زندگی ساڈے واسطے آئیڈیل ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے اپنی ازواج دے نال ایلا کر لے آئے، قسم اٹھا لئیے کہ میں ایک مہینے تک اپنی ازواج دے قریب نہیں جاواں گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دی خبر لین واسطے آندے نے۔ نبی علیہ السلام اپنے کردے چوبارے تے اوپر والے کمرے تے تنہا نے۔ حضرت عمر دیکھ دے نے کہ نبی علیہ السلام نے کھجور دی بنی ہوئی چٹائی نو اپنا بستر بنایا ہے اور چمڑے دے اندر کھجور دے پتے پرے نے اینو اپنا تکیہ بنایا ہے، اور نبی علیہ السلام لیٹے ہوئے سی۔ میرے نبی دے جسم پاک تے اے چٹائی دے نشان پہ جاندے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رو پیندے نے اور آندے نے کہ اے اللہ دے پاک پیغمبر جی کیسرو کسرا کتنی آسائشاں اور علائشاں دے اندر نے تے تسی اللہ دے نبی ہو کہ کس طرح دی قسم پرسی دی زندگی گزار رہے ہو۔ نبی علیہ السلام فرماندے نے وَمَالِي وَالِ دُنْيَا، اے عمر اس دنیا دا اساں کی کرنا ہے، ساڈا اس دنیا دے نال کی مقصد ہے؟ آقا فرماندے نے اے دنیا کافراں واسطے وے تے ساڈے واسطے آخرت دیاں نعمتاں تے آخرت دیاں اللہ رب العالمین دیاں آسائشاں نے، اور او ایسیاں نے